کون تھے علی؟ جب قرآن پڑھتے تب روتے. یہ بھی شان کسی یہ گلیں تو بڑے طبیعت خراب ہو جاتی ہے. میں کہ تو ویکھیا کدے نہیں, وہ سگٹاں شگٹاں دا نام نہیں ہو بھائی. جب پیر علی قرآن پڑھتے روندے کیوں نہ؟ انی تارکن فیکم ما ان تمسکتم بہ لن تضلوا بعدی احدہما اعظم من الاخر کتاب اللہ حبل ممدود من السماء الى الارض وعطرۃ اہل بیت ولن یتفرق حتی یرد علیہ الحوض. کیوں نہ روندے؟ قرآن علی سے جدا نہیں. جڑے منڈے آندے نے ساڈا دل نہیں لگتا مسیتے آن نو, لو جی تسی نیت کر لو 2 صفحے اتوں ویکھ کے قرآن پاک پڑھنا ہے, تہاڈا دل نرم ہو جائے گا, خشیت پیدا ہوئے گی. جب قرآن پڑھتے تب روتے. بس وہ کھڑکا دڑکا ہو گیا. ہن ذرا تھوڑی جی گل ہے صاحب نال سن لو. روتے پیر علی. بیٹے حسن نے آ کے آخیا ابا جی روندے کیوں؟ فرمایا پتر ڈاڈے نال گلاں کریے تے رونا ویندا. بزرگاں نہیں, میں بزرگاں دی, بزرگ تے ویسے تبرک, میں جوان آدمی نو آکھاں گا اگلے جملے دی قدر کرے جے بندی ہوئے. پیر علی فرماتے ہیں پوری زندگی میں کسے شے علی نو ایڈی لذت نہیں دیتی, پوری زندگی کسی شے نے علی نو ایڈی لذت نہیں دیتی جنی تہجد دے سجدے وچ علی نو لطف آ گیا سی.